السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے بھائیوں اور دوستو، آج اساں آپ دوستیں کو کتاب حجت اللہ علی العالمین معجزات رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے ان کتاب دے وچوں واقعہ آج آپ دوستیں کو سنے سوں در و دیوار کا آمین کہنا۔ میرے بھائیوں اور دوستو، این واقعے دے وچوں ساکوں سبق بھی حاصل تھیندے، سبق دے بارے انشاءاللہ آپ دوستیں کو اگو تیرے سے سوں جو میرے بھائیوں اور دوستو، امام بہقی اور امام نعیم ابن ماجہ نے حضرت ابو سید السعدی رضی اللہ تعالی عنہ کنو روایت فرمیندن، آپ فرمیندن حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت عباس کو ایک ڈیمہار یہ فرمایا جو اے عباس، ایک ڈیہں تو اپنی پوری فیملی دے نال، اپنے اہل و عیال دے نال اپنے گھر دے وچ میرا انتظار کریں، میں محبوب تیرے اوسام میں کو ضروری کام میں۔ دوستو اور بھائیو، حضرت عباس رضی اللہ تعالی عنہ آپ سویر جڑے ویلے تھئیے اپنے گھر والے کو بالیں کو نال کرتے انہیں کو فرمائنے جو حضور آج سارے گھر تشریف گھنو سن، انہیں کو سارے تاکر ایک ضروری کام میں۔ میرے بھائیو اور دوستو، جڑے ویلے سورج بلندی دے اتے گئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف گھنن گھر دے وچ، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا السلام علیکم۔ حضرت عباس دے پورے اہل و عیال نے سلام دا جواب دیتا، وعلیکم السلام ورحمۃ اللہ علیکہ وبرکاتہ۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے پوچھے تورا کیا حال ہے؟ اہل و عیال نے فرمائے الحمدللہ خیریت نال ہے سی اساں۔ میرے نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے قریب تھی ونجو ایک دوجے دے نال تھی ونجو، جڑے ویلے نال تھی گن کٹھے مل گئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی چادر مبارک اون پوری فیملی دے اتے، اون پورے اہل و عیال دے اتے سٹ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ تبارک و تعالی دی پاک بارگاہ دے اندر دعا منگدن، اے اللہ این فیملی دے وچوں ایک میرا چاچا بھی ہے جڑا جو میرے ابے دی جات ہے، اور اے جڑی فیملی ہے میں محمد اہل بیت دی وچوں ہے۔ میرے دوستو اور بھائیو، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمائے اللہ تبارک و تعالی دی پاک بارگاہ دے اندر، اے اللہ اے جڑی پوری فیملی ہے میں محبوب تیرے دی اہل بیت دے وچوں ہے، لہٰذا انہیں کو جہنم دی جڑی بھائے اون دے کنے بچاویں، ایویں بچاویں جویں جو میں تیرا محبوب انہیں کو چادر دے، اپنی چادر کملی والی چادر دے تلے ڈیتی کھڑا۔ میرے دوستو اور بھائیو، بے مقام دے اتے ابو نعیم حضرت عبداللہ بن الغسل رضی اللہ تعالی عنہ کنو روایت فرمیندن، وہ فرمیندن جو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت عباس کو فرمایا جو تیری جری اولاد ہے یہ کو ایک جگہ دے اتے کٹھا کریں، تے دوجی دیوار حضرت عباس نے آل اولاد کو کٹھا کیتا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے امامہ شریف پاگ مبارک دے تلے فرماتے اللہ تبارک و تعالی دی پاک بارگاہ دے اندر
دعا کیتی جو اللہ سیاں انہیں کو جہنم دی بھاگ کنے بچاویں۔ میرے دوستو اور بھائیو، جو ہی اللہ تبارک و تعالیٰ دی پاک بارگاہ دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے یہ دعا کیتی، ہوں ویلے آمین آکھن والے کون ہن؟ آمین آکھن والے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جڑیاں دیواراں ہن، ترے مرتبہ دیواریں دے وچوں آواز آئیے جو آمین آمین آمین۔ میرے دوستو اور بھائیو، این ٹاپک این واقعے کنے یہ ثابت تھیندے جو یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا معجزہ ہا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دعا منگی، دیواراں آمین آکھن پائی گیاں۔ دوستو بھائیو، این پیغام کو گزارش ہے جو دوجے مسلمانے تک پہنچے سو، اللہ تبارک و تعالیٰ ایندا نعم البدل عطا فرمیسی، تاکو ساکو خوشحال رکھسی، اللہ تعالیٰ نیکی کران دی توفیق عطا فرما دے سی۔ آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ۔